لعنت اللہ علی الکاذبین بے ایمانو اور تسا صرف آدھی چند ٹکے دی شہرت اور مخالفین دے نال لڑن واسطے بہانہ کرتے پے جے ساڈے خلاف بھی جو جناب سانو یزیدی کہندے پے شرم کرو اللہ تعالی دے فضل و کرم دے نال اساں او سنی ہے جڑے امام اہل سنت اور تمام علماء اہل سنت دے نقش قدم تے چلن والے ہیں استاد علی احمد صاحب نے دوبارہ چیلنج فرمایا آپ نے فرمایا حوصلہ میں گیا سا گفتگو مصالحت دے حوالے نال کرنا واسطے اگر کسی نے مناظرے دی ہوے لوڑ تے او آ جاوے ہن کی ہو گیا کوئی دلیل مول لایا ہو کہ آ جاؤ ایک باری ہو تے میں آکھدا پیا آ جاوے سے فتاوا رضویہ نو عبد الرحمن تے اس تے گل مکا لینے تسی آدھا سنی ہونا ثابت کرو یعنی امام اہل سنت دے مذہب دے مطابق ہونا مسئلہ یزید دے وچ تسی اپنا ثابت کرو اسی اپنا ثابت کرانگے خود تے نہ سکا جے امام اہل سنت ہن تے کہندے اساں اللہ حضرت گولڈوی والا تے میں او کتاباں پڑھنیاں شروع کر دتیاں نے لبنے حوالے شروع کر دتے نے میں منجی اوتے بھی ٹھوک دے تسی آدھے آپ نو اللہ حضرت گولڈوی والا بھی عقیدے والا ثابت نہیں کر سکتا مرشد کریم والا جی مرشد کریم والے عقیدے دے اوتے بھی اساں اللہ تعالی دے فضل و کرم نال صادق تے سچے آواں گے کیوں اس واسطے کہ مرشد کریم لان جائز سمجھ دے نے تے اسی بھی آکھدے ہیں کوئی لاکھ واری لعنت پائی رکھے یزید کی سانوں کی تکلیف ہے سمجھ نہیں آئی اگرچہ ہم لعن شخصی کے قائل نہیں ہیں کیونکہ یہ مجتہدین اکثر علماء کی یہی رائے ہے اور اکثر بزرگوں کی یہی رائے ہے اسی پر اجماع علماء اہل سنت کا لہذا سب نے یہ ناچیز دی طرف پیغام ہے آج تو بعد چونکہ اونا خود دین حق نو چھڑیا حالانکہ سارے بزرگوں نے فرمایا تسی اپنا موقف رکھو اسی اپنا موقف رکھا باقی مسائل چاپا رکھ کے چلنے ہیں کی ہو گیا فروئی مسئلہ ہے میں چکڑا روڑے والی گل ہے انہاں اصولی کر کے جناب ڈرامے بازی جڑی کیتی ہے وہ تو انہوں نے ثابت کیتا ہے اور حاجی عبداللطیف صاحب گئے نے اگوں انہوں نے آکھا اسی نہیں ٹر سکتے استاد چشتی صاحب نے پورا اختیار دیتا ہے کہ ٹھیک ہے جہے طریقے نال آوندے نے میرے کولے آن کے میرے نال بہن کلام کرن گفتگو کرن مینوں اپنا دلیل دین جو کرن انہاں خود آکھا ایسے نہیں جا سکتے لہذا ہم ختم اج تو بعد خبردار کوئی درویش آدھے بالا میں ادھر بھیجے یا کوئی درویش انہوں نے تعلق رکھے کیوں کیونکہ وہ خود نکل کے جا رہے ہیں فرقہ انہوں بڑھایا ایسا نہیں بڑھایا اللہ تبارک و تعالی سب نے عمل دی توفیق عطا فرماوے میرے بیان دے متعلق بیان ختم ہو گیا اگر کسی نے اعتراض ہے وہ اٹھ کھلوے تے اٹھ کے وہ اعتراض کرے میں وہ جواب پیش کراں اور ہنے نہیں صرف ہن واسطے ہی نہیں بلکہ مستقل گل کا کرنا اگر ضرورت ہو گئے تو مائی دلال آن کے رد کرن ساڈیاں گلاں دا اور سانو ثابت کرنا اللہ حضرت مسلک تو ہٹیا ہویا اللہ تعالی عمل دی توفیق عطا فرماوے اور اے جڑی بدگمانی پھیلی سی اس دے مقاون تے مٹاون وچ جڑے بانیان محفل نے اے محفل مبارکہ دا انعقاد کیتا اپنی نیت اور اپنی مقاصد نیک دی خاطر اللہ تبارک و تعالی انہاں نوں جزائے خیر عطا فرماوے دنیا آخرت دی برکتاں تے رحمتاں عطا فرماوے آمین بجاہ نبی الامین واخر دعوانا الحمدللہ رب العالمین مصطفی دے علاقے انہاں دین دشمناں نے اجازت نامہ روکیا ہے تے حضور دے جوڑیاں پاکاں دا صدقہ میں نکمے نکارے عاجز فقیر نے آکھیا حضور جے تہاڈا ہر 15ویں دے ایتھے پھیرا نہ پوے تے مینوں بھی سید نے آکھیا میں تم تے کروا لیا تے دوے دی اجازت 17 تاریخ دی ہو گئی سبحان اللہ دوجا بیان سی تے تیجا موڑ تے میں انشاءاللہ اللہ دے فضل نال پھیرے پوائی رکھاں گا انہاں مخالفاں تے انشاءاللہ میں ہن شاہ صاحب دا پرسوں بیان سی میں اوتھے مبالغے واسطے چلا گیا سا بھئی اگر اسی یزیدی ہیں اسی سڑاں گے اگر تسی ساڈے تے تہمت لائیے تے تسی سڑو گے لیکن لوہارا نے ہاتھ باندھ کے مینوں ہٹایا ہے انہوں نے آکھیا 9 تاریخ نوں استاداں دا بیان ہے اسی امید لئی بیٹھے ہیں بھئی شاہ صاحب واپس ہٹے من تے توبہ کر لون میں چلا گیا میرا ہن بھی اعلان ہے اگر چشتی صاحب اسی سید زادے سارے آل نبی اولاد علی نسل حسنین کریم اسی سب یزیدی ہیں میرا اج بھی چیلنج ہے کل بھی چیلنج ہے میں اتنے 40 سیداں نوں آکھیا سی جڑے مینوں اجازت نامہ ڈی پی او نے دیتا ہے میں 40 پیراں نوں آکھیا سی آجو میرے نال آگے چ بڑھ جاؤ جیڑا سچا ہوے گا انہوں خدا بچاوے گا جیڑا جھوٹا ہوے گا اگا لگا جاوے گا جڑے انہوں نے آکھیا بندے سچے نوں آ سارے نا آندے نے اگے انہاں دا ہی نعرہ سی
चिश्ती साहब हक है, बाकी साहब बक बक है। आंदे सन के नहीं इन्हां दा नारा है अज आधी वारी क्यों बक बक होनी है। मैं हुण आख्या मैं थोड़े नारे दी तब्दीली कीती है। चिश्ती साहब हक है, बाकी सारा टोला अनधक है। ये सिर्फ अन दी वजह बनी है, समझ लो अन दी वजह बनी है। चिश्ती साहब अन नहीं चाया ना, ये उन्हां दा ज़हन नजरिया है। अगर अन चाहते तो जमान भुट्टे ने अजे तक अल्लाह ताला उनकी उम्र सेहत गैरत ईमान विच बरकतां बख्शे। जमान भुट्टे ने किला जमीन दा चिश्ती साहब नु आख्या सी। चिश्ती साहब ने फरमाया आले नबी औलाद अली नस्ल हसनैन करीम सैयदजादा ये किला इन्हां दे दियो। हक है मड़े दे अंदर मड़े दे अंदर जमान साहब दे रिश्तेदार ने, मामे चाचा ताया दे पुत्र ने। उन्होंने क्या चिश्ती साहब जमान साहब दी नानी साहबा दा जनाजा मुबारक चिश्ती साहब पढ़ाया। उन्होंने क्या हजूर आ किला जमीन दा असी दर शरीफ वास्ते देने। आपने फरमाया सैयदजादा मुदस्सर शाह नु दे दियो। ये चिश्ती साहब जिड्डल हुंदे, पेटू हुंदे, अनथक हुंदे, दुनिया दा माल चाहंदे हुंदे, दुनिया दी इंसान बंदियां नु चाहंदे हुंदे। आप सिर्फ और सिर्फ दीन पाक चाहंदे ने। ओ सैयद है ते मैं भी सैयद हां। मेरा अज भी उन्होंने चैलेंज है, कल भी उन्होंने चैलेंज है। अगर चिश्ती ते असी यजीदी हो गए, असी सड़ांगे, असी मरांगे। अगर तू दीन पाक दा रास्ता छड़ गए, ये साडे ते तोहमत लाई है ते तू सड़ेगा। जदा तेरा दिल चाहे उदा फकीर तैयार है। हक है, हक है, अल्लाह ताला हक है। हमें तौफीक देवे। आमीन।